آمنہ دلال جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم نو صدیق نال بڑا پیار ہے پوچھیا گیا سونیا تانوں ساری کائنات وچوں سب نالوں زیادہ کہ دنال محبت فرمایا عائشہ دے نال فرمایا بندیاں وچوں فرمایا عائشہ دے باپ ابو بکر صدیق نال فرمایا سونیا پھر کے دے نال فرمایا پھر عمر بن خطاب دے نال آمنہ دلال محبت دے انداز اختیار کر دینے آپ نے ایک واقعہ بیان کیتا لوگو اللہ اکبر ایک بیل جا رہا سی تے او دے اتے جڑا او دے مالک نے وزن رکھیا ہے تے او بیل بول کے کہن لگا میں اس کام واسطے پیدا نہیں کیتا گیا میرے نال تے کھیتی باڑی کر حال چلا پانی کھوچو کٹ لیا میرے تے سواری کرنا اے میں اس واسطے پیدا نہیں کیتا گیا لوکاں نے تعجب کیتا کہ ٹگا تے بیل تے گاں کیویں بول پے آمنہ دلال فرماندے نے فإنی اومن بہی وانا وإنی اومن بہی وابو بکر وعمر اور لوگوں کوئی مننے نہ مننے میں محمد بھی ماننا تے ابو بکر بھی مان دے تے عمر بھی مان دے حالانکہ ابو بکر و عمر اتھے موجود نہیں سی اعتماد ہے نا محبت ہے پیار ہے اللہ اکبر کبیرہ آمنہ دلال جناب محمد فرما دینے محبت دے انداز ویکھو محبت سنت ہے آمنہ دلال اسلام فرما دینے احسنو الہ اصحابی لوگو میرے صحابہ دنال حسن سلوک کرے آجے خیالات اچھے رکھے آجے انہاں تعلق اچھا رکھے آجے ایک حدیث میں آپ نے فرمایا اکرمو اصحابی اور لوگو میرے صحابہ دی عزت و تکریم کرے آجے آپ نے ایک جگہ فرمایا اللہ اللہ فی اصحابی میرے صحابہ دے بارے ڈر دے رہا جے کوئی لفظ ایسا نازے با زبان چو نہ کٹ دیا جے ایک جگہ تے میرے پیارے نبی علیہ السلام نے فرمایا لا تسبوا اصحابی میرے صحابہ دے بارے مندہ نہ سوچیا جے اگر میرے صحابی ادھی مٹھ جوان دی رب دے رستے جے صدقہ کر دے وے تے تسی اور پہاڑ جڑا 900 کلومیٹر دی لمبائی دے اگر سارا سونے دا صدقہ کرو تے پھر بھی دی ادھی مٹھ جوان دے صدقے دے اجر و ثواب نو نہیں پا سکتے